میرے آقا نے فرمایا کر لو خدمت مادی، جس نے کعبہ تکنا ہووے او تک لے صورت مادی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، او دکھ نیڑے نہیں آوندا جفاواں ٹال دیتی، او دکھ نیڑے نہیں آوندا جفاواں ٹال دیتی، اے جنت دیاں چھاواں نے او ماما تے فرماواں نے، اے جنت دیاں چھاواں نے او ماما تے فرماواں نے، او بچیاں تو جے ہو جاون، او بچیاں تو جے ہو جاون خطاواں ٹال دیتی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، تجوں دی ماں دی خدمت کر مراداں نال چولی پر، تجوں دی ماں دی خدمت کر مراداں نال چولی پر، دکھاں درداں آیاں دکھاں درداں آیاں، جو ہاواں ٹال دیتی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، کسے دی ماں نہ رس جاوے سہانی چھاں نہ رس جاوے، کسے دی ماں نہ رس جاوے سہانی چھاں نہ رس جاوے، او غم دے کالبا دل تے، او غم دے کالبا دل تے گٹاواں ٹال دیتی، او ماما دی دعا لوکو بلاواں ٹال دیتی، او دکھ نیڑے نہیں آوندا جفاواں ٹال دیتی، او دکھ نیڑے نہیں آوندا جفاواں